حال اے؟ ٹھیک او؟ طبیعتاں صحتاں؟ السلام علیکم گائز، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے۔ لہندے پنجاب، لہندے پنجاب تے چڑھدے پنجاب جناب۔ تے ماشاءاللہ اج دی ڈیلی روٹین جیہڑی اے نا، تہاڈے نال شیئر کردے۔ اج دی وی تے پہلے آلیاں وی ساریاں ڈیلی روٹیناں جیہڑیاں تہاڈے نال شیئر کری دیاں نیں۔ پنڈ دے زیادہ تر ولاگ ہوندے نیں تے ساڈی ڈیلی روٹین ہوندی اے۔ تے میں اتے آیا سی، ایہہ پلیٹاں جیہڑیاں نا، ایہہ صاف کرنیاں سی۔ سولر پینل سسٹم لایا اے، دیکھو ایہہ سارا سولر پینل سسٹم ہیگا۔ تے ہن جیہڑی اے نا، کیونکہ دھپ نکلی ہوئی اے تے ایہناں نوں واش نئیں اسی کر سکدے۔ واش ایہناں نوں صبح 5:30 وجے اٹھ کے جیہڑا نا اوہ کرنا چاہیدا اے، یا سورج جیہڑا نا غروب ہو جاوے تے اس توں بعد کرنا چاہیدا اے۔ جدوں دھپ نکل آوے، جدوں تہاڈا پینل چلنا سٹارٹ ہو جاوے پورا سسٹم، تے اودوں کدی وی جیہڑا نا پلیٹاں نوں نئیں دھونا ہیگا، نئیں تے تہانوں کرنٹ لگے گا موقع تے۔ کافی سارے بندیاں دی پورے پنجاب دے وچ جیہڑی نا صرف ڈیتھ ہوئی اے ایسے وجہ توں کہ جیہڑا نا دھپ نکلی ہوندی اے تے جناب ایہناں نوں پیپ لے کے تے دھونا شروع کر دیندے نیں۔ ایہہ دیکھ لو کنی ڈسٹ ہیگی آ، بہت زیادہ ایہدے تے جیہڑی اے نا ڈسٹ پئی ہوئی ہیگی آ، ویکھ سکدے او۔ تے ایہہ دیکھو، ایہہ قریب کر کے وی دکھانا، ایہہ دیکھو کنی ڈسٹ پئی ہوئی اے۔ تے ایہنوں تسی اگر کپڑا لے کے نا، صاف کپڑا لے کے صاف کر دو تے اوہ زبردست ہو جائے گا۔ ایہہ دیکھو، اج تہانوں اپنے چینل دا نام وی لکھدا۔ پنجابی ببلو وی لاگ۔ ایہہ لو جی، پنجابی ببلو وی لاگ چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کرو تے نالے ایہدے نال ایہہ وی دیکھو کہ کنی مٹی پئی ہوئی اے۔ تے تسی خدا دا نام منو، ایہہ دیکھو کنی تیز دھپ وی نکل آئی اے تے دھپے نئیں دھونا۔ جدوں تہاڈا سولر پینل سسٹم تہانوں الیکٹرک جنریٹ نہ کردا پیا ہووے، ٹھیک اے، تہانوں انرجی نہ دے رہیا ہووے تے اودوں تسی جیہڑا نا ایہناں نوں واش کرنا اے۔ پہلے نئیں واش کرنا تسی، کیونکہ اک فیملی دے اک فرد نوں کچھ ہو جاوے تے پورا گھر جیہڑا نا اوہ ہو جاندا اے پریشان۔ تے اس لئی خدا دا نام منو کہ کم کرن والے بندے دی اہمیت تے گھر دے اک اک فرد دی اہمیت تے انسانیت دی اہمیت ہیگی اے۔ تے تسی میری اس ویڈیو نوں لازمی شیئر کرنا اے تاکہ لوکاں تک جیہڑا میسج پج سکے۔ پورے پنجاب پاکستان دے وچ نا سولر پینل سسٹم لایا ہویا اے تے لوکی جیہڑا نا دن نوں دھونا شروع کر دیندے تے رات ٹائم دھویا کرو، اللہ دا نام منو۔ تے ایہناں دی تھوڑی دیر تیکر اسی ایہناں دی صفائی کردی ہیگی آں تے پنجابی ببلو وی لاگ وی نال ای دھوتا جانا اے۔ تے اسی ہن جیہڑا اپنے کھڑے آں ڈیری فارم تے۔ آہ دیکھو، مجھاں نے پٹھے شٹھے کھا لئے آ، گاں کمزور ہوئی، لگدا ایہنوں بخار شخار ہیگا، 2 دن پہلے وی سیگا۔ تے ایہہ دیکھو، ڈیری فارم تے کھڑے آں، اج ڈرون کیمرے نال تہانوں ساریاں چیزاں دکھانے پئے ہیگے۔ تھلے جیہڑا نا کھرلی جیہڑی آ مال واسطے آ، اوہ بندی پئی ہیگی آ۔ تے تہانوں دسدے آں کہ کیوں ڈھائی سی تے کیوں بنائی سی۔ ایہہ لگدا ایتھوں کم خراب اے، کوٹھا جیہڑا نا، ایہدی چھت جیہڑی اے نا ہلکی ہوئی پئی ہیگی آ۔ تے ایدھر کم شم ہوندا پیا ہیگا۔ تے ایہہ ویکھو، ایتھے پہنچ گئے جناب، مستری صاحب لگے نیں۔ ایہہ جتھے وڑ جاندے، اوتھے جان دا ناں نئیں ایہہ لیندے ہیگے، کباڑہ کر کے جاندے نیں۔ اج 15 دن ہوئے نیں ایہنوں آئے نوں تے حالے تیکر ایہہ کوٹھے وی ڈھوا دتے نیں۔ آہ دیکھو، چھتاں لتھا تیاں نیں۔ کہندا ایتھوں اچے کر لو، ایتھے سارا کچھ کر لو۔ تے ایتھے جیہڑا نا، ایدھر اسی جنانی لائی آ۔ ایدھر دیکھو، ایہہ دیکھو، ایہہ ویکھو، شرماندی پئی ہیگی آ۔ تے ایتھے جیہڑا نا کم ہو رہیا ماشاءاللہ نال ڈیری فارم دا۔ تے اسی ہن چھال مار کے نا ایتھے تھلے جانا ہیگا تے فیر تہاڈے نال باقی گلاں باتاں شیئر کردے آں جی۔ اسی ماشاءاللہ نال تھلے اتر آئے ہیگے تے وچھا بابو ملن آ گیا۔ ہاں جی، کی حال چال نیں؟ ٹھیک او؟ پٹھے شٹھے کھا لئے آ تے ہن پانی پیو تے آرام نال ریسٹ کرو۔ ہور کنی روٹی کھانی اے؟ ہاں جی، ہور کی چاہیدا اے؟ دسو۔ نئیں نئیں، بس چلو۔ او، بس غصہ نہ کر، غصہ نہ کر، تھوڑا کر غصہ۔ ایہہ جی، ایہہ ڈیری فارم دے اتے ماشاءاللہ نال جانوراں دا ایہہ کھرلی بنانی اے، مصالحہ جیہڑا نا بنا لیا ہیگا، پانی ایہدے وچ ہور پانا اے۔ تے ایتھے جیہڑا نا مستری صاحب آ، دیکھو، ایہہ مستری صاحب نے اج 15 دن ہو گئے۔ اسی کہیا کم نبیڑ، کہندا بس دن چھوٹے آ گئے، کہندا دن چھوڑے آ گئے، کم ای نئیں توردا پیا۔ کہندے بھائی مہربانی کر، کہندا نئیں، کم نئیں تورنا ہیگا۔ ہیں بھئی، کدھر جناب تسیں؟ اچھا چلو ٹھیک اے، جاؤ فیر۔ عمران توں نئیں آ رہیا، گھبرا نہ۔ مرچ مصالحہ سارا ای کھا گیا یار، اوہ کھائی جاندا اے سارا۔ ایدھر ویکھ لے، ایہنوں پرے کر۔ ویہڑا جیہڑا پتہ نئیں اے مرچ مصالحہ بنیا ہویا نا، اوہ کھائی جاندا، پتہ نئیں سوادی لگیا ایہنوں، کی ہویا۔ دیکھو جیبھاں پھیری جاندا تے کھائی جاندا۔ چل بس۔ آ جا، تینوں دساں فیر گارا کیویں بندا۔ چل اودھروں ایویں پچھے کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایتھے جی اسیں دیوار جیہڑی آ اوہ بنانی ہیگی، اودھر تھلے گارا لانا تے اتے لانا سیمنٹ۔ تے ایتھے اسیں ہن بنان لگے گھانی، ٹھیک اے۔ ایہہ ویکھو، ایہہ جوان جیہڑا کہندا کہ میرے کول نئیں ہوندا، میں کہیا چل فیر آ جا پنجابی ببلو ولاگ نال، تینوں سارا کجھ کر کے دکھاندا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ویکھو جناب، ایہہ ایویں ہوندیاں نیں محنت تے ایویں بندا اے گارا۔ تے ایتھے جناب اسیں چودھاروں ایہدے مٹی لا کے مٹی وچ چھڈ دینی اے تے وچ پانی پا دینا اے تے فیر گارا جیہڑا تیار ہو جائے گا۔ مستری صاحب نوں ویہلا نئیں کھڑا ہون دینا۔ اوہ دیکھو ویہلا کھڑا ہو گیا۔ ایہہ گل ماڑی ہیگی، ایہنوں نئیں ویہلا کھڑا ہون دینا۔ سانوں گارا دو تے کم کراں گے۔ گارا آ جاندا، گھبرا نہ توں۔ گارا چھوٹا جیہا بناؤ، اینا لمبا۔ گارا آ جاندا، گارا آ جاندا۔ تے ایتھوں سارا سدھا کر کے تے پا دینا پانی تے جناب کم ہو جانا فیر ساڈا ریڈی۔ بس شاباش شاباش، سیمنٹ بن گیا، اودھر گارا وی بن گیا۔ جلدی جلدی کم کر لو یار، جلدی جلدی کرو، جلدی جلدی کرو۔ چاہ صبح صبح ای 8 وجے چاہ؟ اوہ کہندا 9، 10۔ آ پہلا وار رکھیا وا۔ آہ دیکھو، ہلے 8 وجے چاہ کون دیندا وا؟ ایہہ تے اس حساب نال فیر تہانوں دوپہر دی روٹی وی نئیں لبھنی تہانوں۔ شاباش، جلدی کرو، شاباش۔ لو جناب والا، کم شم جیہڑا ہو رہیا اے۔ ایتھے فارم تے کھڑے ہیگے، ڈیری فارم تے۔ تے دنیا اینی ترقی کر گئی اے کہ ہن جیہڑا ایہہ گوہا وی جیہڑا نا سانوں رکشے تے چکنا پے گیا۔ کیویں بئی؟ ایویں ای؟ آہ دیکھو جی، رکشہ لائے آ، کھوتا ریڑھی سائیڈ تے کر دتا تے ہن رکشہ لا دتا اے گوہا چکن واسطے۔ تے گوہا وی جیہڑا نا رکشے تے جائے گا۔ تے اوداں جیہڑا نا ہن کم کرنا، یعنی کہ جیہڑا بندہ رکھیا اوہ وی تہاڈے کول سٹینڈرڈ والا ہونا چاہیدا کہ جیہڑا پازیٹو سوچے کہ ریڑھی جیہڑی آ نا اوہنوں ختم کر دو تے باقی چیزاں لے آؤ میدان چ۔ تے ماشاءاللہ جیہڑیاں گاواں نویاں سوئیاں سی نا، اوہناں دے گابے خوبصورت ایہہ جا رہے نیں ماشاءاللہ نال۔ تے ایہہ ویکھو جی، تے ڈیری فارم دی دیوار اودھروں ٹٹ گئی سی، اوہ بنا رہے آں۔ کھرلی دا وی تھوڑی جیہی کوئی ڈیمیج ہو گئی سی، اوہ وی بنا رہے آں۔ تے ایتھے بکریاں وی ماشاءاللہ چارہ شارہ کھا کے جیہڑیاں نا، ایہہ دیکھو مزے ماردیاں پئیاں نیں۔ سردیاں دا جدوں موسم ہوندا اے تے ایہناں دی وی تھوڑی جیہی جان چ جان آندی اے، نئیں تاں گرمیاں دے وچ نا مال دا یقین کرو نا، کباڑہ ہو جاندا اے چنگی طرح، اس واسطے کہ گرمی بہت زیادہ ہوندی اے تے جانور کولوں وی، جیویں انسان کول روٹی نئیں نا کھائی جاندی، ایویں جانور کولوں وی چارہ نئیں کھادا جاندا تے اس واسطے جیہڑا نا مشکل ہو جاندا۔ ایدھر باہر گھان بنایا وڈا سارا تے ایہہ وی ایتھوں ساریاں چیزاں جیہڑیاں نا لپنیاں نیں۔ تے ایہہ دیکھو مٹی اے، نال جناب توڑی مکس کر دتی اے۔ تے ایتھوں اسیں اپنے اوتھے جیہڑا امباں تھلے اسیں اوپن کچن بنانا اے، اوہدے واسطے وی اسیں ایتھوں مٹی جیہڑی اے نا اوہ لے کے جاواں گے انشاءاللہ نال۔ ایہہ دیکھو مال آ گیا تے تلدا پیا ہیگا، بھائی جان تولی جاندا اے۔ ہاں جی، کیہڑی مونجی لے کے آئے او اج؟ گندم؟ گندم، کی حال اے؟ ٹھیک او؟ طبیعتاں صحتاں؟ اچھا، چلو، بج والی اے؟ نہ۔ ہاں، کھاون والی اے۔ بج والی رکھی پئے او؟ بج والی دو یار۔ چلو ٹھیک اے۔ لو جناب والا، اسیں آ گئے دوسری حویلی وچ تے ایتھے پڑ بنانے پئے نیں مونجی سکان واسطے نا۔ جیہڑا مونجی ہوندی اے، موسم جدوں دھپ زیادہ نئیں نکلدی، فیر کھلا سارا میدان بنانا پیندا اے تے اوتھے ذرا 2-4 گھنٹے جیہڑی وی سردیاں دھپ پوے تے اوہ مال جیہڑا سکا دیندی اے تے فیر اوہنوں دوبارہ لوڈ کرا دئی دا۔ ایتھے بنائے سی، ایتھے کڈے وڈا نا دورا سی گارے دا، تے ایتھے جناب ایہہ دیکھو، ایہہ ساری جیہڑی اے نا ایہدی لپائی کیتی ہیگی آ، اوہ اوتھے تیکر۔ ایہہ سارا میدان جیہڑا نا خالی جیہڑا سیگا نا، ایہدی اسیں ایتھوں نا لپائی کر دتی ہیگی۔ نال ای ایہدی لپائی کیتی ہیگی، نال ای دیواراں دی وی جیہڑی لپائی کر دتی ہیگی، تاکہ ہر سال جدوں بارشاں ہوندیاں نا تے دیواراں جیہڑیاں مضبوط رہن۔ تے اوہدے واسطے جیہڑا نا ایہدی پہلے آہ دیکھو، ایہہ لپائی بہترین طریقے نال کر دتی ہیگی آ ایہہ پوری حویلی دے وچ نا۔ تے ایہہ دیکھو، ایہناں دا وی موسم آ گیا ماشاءاللہ۔ ککراں نے وی پھل چک لئے نیں۔ تے ہن ایہہ دیکھو، ایہہ پیلے پیلے پھل جیہڑے نا کیہنوں کیہنوں پیارے لگدے نیں؟ مینوں تاں بہت چنگے تے سوہنے لگدے نیں۔ ایہہ ویکھو، سبحان اللہ۔ تے ایہناں دی دوائی شوائی وی بندی ہیگی آ تے بڑی کمال دی بندی ہیگی آ۔ ایہہ ویکھ سکدے او۔ ایہہ سنیا کہ گردے تے مثانے دے مریضاں واسطے نا دوائی بڑی زبردست بندی اے۔ تے ایہہ ماشاءاللہ، ایہہ چیک تاں کرو، کڈے پیارے تے سوہنے لگدے پئے نیں ماشاءاللہ نال۔ تے پورا ککر جیہڑا بھریا پیا اے۔ جیہنوں وی دوائی بنان واسطے پھل چاہیدے نیں تے لے جاؤ جناب اعلیٰ۔ تے ایتھے ایہہ درخت وی ایتھے کھڑا ہیگا، کیونکہ گرمیاں دے وچ جدوں فل گرمی ہوندی اے تے فیر ککر دی جیہڑی چھاں اے نا، تے ایہہ بڑا ماشاءاللہ نال فائدہ دیندی ہیگی آ۔ تے آہ دیکھ لو، ایتھے اوہ سامنے امرود دا بوٹا لائے آ، ایدھر شہتوت اے، تے ایہہ پورا میدان اوہ اوتھوں تیکر انٹرنس ہیگی اے۔ تے ایدھروں باہرلا ویو تہانوں چیک کراواں نال۔ ایہہ کنو کھڑے نیں، ایہہ شہتوت کھڑا اے، پرے امب اے۔ تے ایہہ دیکھو باہرلے نظارے ماشاءاللہ نال، سبحان اللہ۔ تے جناب، ایسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت۔ جتھے رہو، خوش رہو، آباد رہو، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ تے ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کرنا نہ بھلو۔ تے سردیاں دی آمد دے نال جیہڑے جیہڑے وی ساڈے ڈیلی ولاگ ہون گے، تہاڈے نال شیئر کردے رہیا کراں گے انشاءاللہ نال، انشاءاللہ نال۔ تے سانوں دیو اجازت اسے دعا اور امید دے نال کہ جنے وی ساڈے بھین بھرا بیمار نیں تے اللہ تعالیٰ اوہنوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے، تے جنہاں دے گھر اولاد نہیں ہیگی، اللہ تعالیٰ اوہناں نوں اولاد دی نعمت توں جیہڑا ہیگا اوہ نوازے، اللہ تعالیٰ نوازے۔ کیونکہ جداں دا لوحہ پڑھ حکیم کہہ رہے نا کہ میں نوازدا ہیگا کڑیاں تے منڈے، تے اللہ تعالیٰ ایہو جیہے دو نمبر تے جعلی پیراں کولوں تے حکیماں کولوں محفوظ رکھے۔ بس اللہ تعالیٰ نوازے، اللہ تعالیٰ نوازے گا تے فیر ہر در کھل جائے گا۔ اسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت، اللہ نگہبان۔